اللہ اکبر۔ کراچی وچ پولیس چیف دے دفتر اتے حملے دی تازہ ترین صورتحال دے سامنے آؤن اتے کئی سوالیہ نشان اٹھ گئے نیں۔ سب توں اہم انکشاف تے سیکیورٹی دی کوتاہی اے، جس توں دہشت گرداں دی نقل و حرکت تے عمارت وچ داخل ہون دا پتہ چلدا اے۔ سیکیورٹی دیاں ممکنہ کوتاہیاں توں بچن لئی ضروری اے کہ مستقبل وچ حساس نوعیت دیاں عمارتاں نہایت محفوظ ترین علاقیاں وچ ہون۔ ایہہ وی ویکھن دی لوڑ اے کہ اینی وڈی مقدار وچ اسلحہ شہر وچ کیویں پہنچیا، دہشت گرد اپنے ٹارگٹ تیکر ایہنوں لے جان وچ کیویں کامیاب ہوئے۔ مستقبل وچ اجیہے سخت حفاظتی اقدامات لازم نیں جنہاں وچ کوتاہی دی گنجائش نہ ہوئے۔ سیکیورٹی اتے مامور عملے دی وی خصوصی تربیت دا اہتمام ہوئے تاں جے غفلت دا امکان بالکل نہ رہوے۔ سیکیورٹی ادارے ہر وار اجیہے سانحے دا جواز انسانی غفلت یا کوتاہی قرار نہیں دے کے بری الذمہ نہیں ہو سکدے۔ قیمتی جاناں دے ضیاع اتے جتھے ذمہ داراں خلاف کارروائی ضروری اے، اوتھے ہی غفلت برتن والیاں نوں وی کڑی سزا دتی جائے تاں جے آئندہ اجیہے سانحات توں محفوظ رہیا جا سکے۔